السلام علیکم جی۔ میں سب توں پہلاں جناب اپنے آئیڈیل میرے محسن اویس گھمن سیالکوٹی صاحب، ایہناں دا میں شکریہ ادا کرنا دل توں۔ جزاک اللہ۔ کہ ایہناں نے سانوں اس قابل سمجھیا، سانوں خدمت دا موقع دتا۔ تے میرے ہمیشہ توں ہی فیورٹ رہے نیں۔ اگر میں جو وی بولنا، جو وی میں کجھ سکھیا ہووے نا، میں ایہناں دیاں ویڈیو ویکھ کے ایہناں کولوں ہی سکھیا سب کجھ۔ تے میں اگے وی کئی دفعہ ایہہ گل دس چکیا واں کہ اگر پنجابی دے وچ سب توں پہلوں اگر بولے نیں، بغیر کسے ڈر توں، بغیر کسے خوف توں، تے اویس گھمن صاحب نے۔ میں نا اگر پنجابی تے فخر کیتا سب توں پہلوں، تے اویس گھمن صاحب نے کیتا۔ جزاک اللہ۔ تے اسیں تے ایہہ سمجھنے آں کہ پنجابی بولن نال ہی ساڈی عزت اے۔ انج ہی گل۔ تے پنجابی ساڈی ماں بولی وی اے۔ جی۔ تے پنجابی نال سانوں پیار وی کرنا چاہیدا، کیونکہ اسیں پنجاب دے جم پال آں۔ انج ہی گل، انج ہی گل۔ تے گھمن صاحب دا اسیں ایہدے بارے بڑا شکریہ ادا کرنا کہ ایہناں نے حوصلے ودھائے لوکاں دے۔ جزاک۔ پنجابی بولن دے وچ بڑا اہم کردار ادا کیتا ایہناں نے۔ مہربانی۔ تے باقی گھمن صاحب، تہاڈیاں مہربانیاں نیں، تہاڈیاں شفقت اے۔ تہاڈیاں مہربانیاں نیں جی۔ ویکھو، گل پتہ کی اے، اصل دے وچ چیمہ صاحب، اک بندہ قرآن دی تلاوت کردا اے۔ سبحان اللہ۔ اگر اوہنوں تھاپڑا یعنی شاباش نہیں دتی جاندی، اور اوہدے متبادل اک بچہ اوہدی عمر دا کوئی بیہودگی پھیلاندا اے، جی، ڈانس کردا اے یا کوئی اس طرح دی چول ماردا اے جیہڑی کہ اخلاقیات دے زمرے چ نہیں آندی، اوہ اخلاقیات دے دائرے چوں باہر اے، اوہنوں اپریشیٹ کیتا جاندا اے۔ ہن اوہ بچہ جیہڑا قرآن دی تلاوت کردا اے، جی، اوہ بچہ اک بڑے اعلیٰ منصب تے وے۔ ہاں جی، بے شک، کوئی شک۔ یعنی کہ اگر درجیاں چ ویکھے تے بڑے ہی اچے درجے تے اوہ فائز اے، اوہدے نال کوئی ہور نہیں رل سکدا۔ اوہدا مقام بہت اے، اوہدے سینے چ قرآن اے، اللہ دا کلام پڑھدا پیا، لیکن اوہنوں اپریشیٹ نہیں کیتا جائے گا، تھاپڑا نہیں ملے گا، اوہدی حوصلہ افزائی نہیں کیتی جائے گی، تے اوہ بچہ ڈی موٹیویٹ ہوئے گا۔ بالکل۔ اک اوہ بچہ جیہڑا بیہودگی پھیلاندا پیا، اوہنوں جدوں شاباش ملے گی، انعام ملے گا، اوہنوں مطلب شاباش دتی جائے گی، اوہ بچہ مزید بیہودگی پھیلائے گا کہ ایس کم دے اتے ویو we زیادہ ملدے نیں، شاباش وی ملدی اے، انعام وی ملدا اے۔ تے میں تے صرف اپنی ایہہ مثال دے کے ایہہ کہنا چاہنا کہ اگر کوئی بندہ اچھا کم کردا اے، بالکل، تہاڈا وگڑدا کجھ نہیں، اوہدی حوصلہ افزائی کرو۔ ضرور نہیں کہ تساں اوہنوں انعام دینا، یعنی پیسے دینے نیں۔ ایہہ چھوٹا انعام اے کہ اوہنوں اینا آکھ چھڈو کہ ویری گڈ یار، کیا بات۔ اسے طرح، کوئی شک نہیں۔ اوہنوں اپریشیٹ کرو تاکہ مزید اچھے کم کرن دے وچ اوہدا جذبہ ودھے۔ میرے حوصلہ بلند ہووے جی۔ ہاں، میرے جناب، تسی بھائی ہو سارے، میرے واسطے قابل احترام وی ہو، میرے واسطے قابل فخر وی ہو، صرف میرے واسطے نہیں، پورے پنجاب واسطے۔ چڑھدا پنجاب کی تے لہندا پنجاب کی، پوری دنیا دے وچ دنیا تہانوں سندی اے، چاہے اوہ شاہد چیمہ صاحب ہون، چاہے انجم سرویا صاحب ہون، زیبی ہنجرا صاحب ہون، اویس گھمن ہووے یا کوئی وی، مطلب جیہڑا پنجابی زبان تے اپنی ماں بولی تے ورک کردا اے یا اردو دے وچ، میں اپریشیٹ کرن واسطے اردو دے وچ وی اچھا ورک کرن والیاں نوں شاباش دینا کہ چاہے اوہ اچھا ورک اردو دے وچ وی کنٹینٹ بناندے نیں، تے میں آہنا یار، میرا ساریاں نوں بڑا سارا سلام اے۔ سو شاہد چیمہ صاحب نوں اللہ پاک دی ذات نے اینی عزت دتی اے کہ میں خود کئی واری ٹائم کڈھ کے نا تے اپنے ویر دیاں ویڈیو ویہنا اور بڑا خوش ہونا کہ بڑا اچھا ٹیلنٹ اے اور بڑے کانفیڈنس نال بولدے نیں، اور ویڈیو وی ایسیاں جیویں میرے ویر انجم سرویا صاحب بناندے نیں، انج شاہد چیمہ صاحب دا وی اک بڑا اچھا ناں اے، کیونکہ فیملی دے وچ بہہ کے لوک نجھک ہو کے سن لیندے نیں۔ اوہناں نوں پتہ ہوندا کہ وچ کوئی گندی گل نہیں، وچ کوئی ایسی چول حرکت نہیں ایہناں بندیاں نے کیتی کہ جیہدے نال اسی وی شرمسار ہوئیے اور ساڈی فیملی والے وی آکھن کہ ایہہ کی سننا پیا۔ سو اس واسطے جیہڑے ویکھن والے نیں اوہناں نوں وی آکھاں گا کہ تہاڈا ایہہ حق بندا اے۔ میرے ویر نیں جیہڑے اچھا ورک کردے نیں، ایہہ کمنٹ کر کے ایہناں دی حوصلہ افزائی کریا کرو، لائک کر چھڈیا کرو۔ نہ تے زیادہ MB خرچ ہوندیاں نیں، نہ شیئر کرن دے نال نیٹ زیادہ لگدا اے، اور نہ ہی مطلب تہاڈے لائک کرن نال، کمنٹ کرن دے نال کوئی زیادہ تہاڈا ٹائم خرچ ہوندا اے۔ سو گل اچھی لگے تے اگے شیئر لازمی کر چھڈیا کرو۔ ایہدے نال ہی میں تہاڈے کولوں اجازت لینا۔ میں جے تہانوں دساں ویکھن والیاں نوں تے میرے کنے گھر نیں، مینوں اگلے دن اک سوال کیتا بندے نے، اچھا، کہ گھمن صاحب تہاڈے کنے گھر نیں؟ میں اوہ کیہڑی گلی جتھے فتو نہیں کھلی؟ اوہ میں کنے کو گھر گن کے نہ دساں، میرے شہر شہر گھر نیں، میرے پنڈ پنڈ گھر نیں، میرا تھائیں تھائیں گھر اے۔ جتھے میرے پیار کرن والے نیں، جتھے میرے نال لو کرن والے نیں، جتھے میرے نال، میرا مطلب، چاہت رکھن والے نیں، اوتھے اوہ میرا اپنا گھر۔ اسے طرح کوئی شک نہیں گھمن صاحب، ایس پنڈ دے وچ وی تہانوں پیار کرن والے سوواں دی تعداد نال نیں۔ حالانکہ چھوٹا جیہا پنڈ اے۔ جی، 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 جی۔ لیکن ایہہ بئی کسے مجبوری توں دس نہیں سکے ساریاں نوں۔ ہاں جی، جی، ہاں جی۔ لیکن ایہہ بئی ایتھے کھلون نوں تھاں نہیں سی لبھنا بندیاں نوں۔ مہربانی تہاڈی جی، بڑی مہربانی۔ فیر وی مینوں شک اے کئی بندیاں نے آہ ویڈیو ویکھ کے اس توں بعد ناراض وی ہو جانا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، بئی سانوں دسیا نہیں۔ نہیں دسیا۔ باقی انشاءاللہ جی جیوندے رہے، جے رب دی ذات نے زندگی دتی، ساہ چلدے رہے، تے انشاءاللہ فیر ملاقاتاں ہوندیاں رہن دیاں، انشاءاللہ فیر دوبارہ انجے ہی محفلاں سجن دیاں۔ انشاءاللہ۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔